العالمین نے فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ رب العالمین نے فرمایا کائنات دے لوگو اسی تواڈی آزمائش کرانگے۔ فرمایا کچھ چیزاں دے اندر میں اللہ تواڈی آزمائش کرانگا، کچھ چیزاں دے اندر اللہ تواڈی آزمائش کرے گا۔ پہلے نمبر تے فرمایا من الخوف، اللہ فرماندے نے اسی خوف دے کر کے تانوں آزماواں گے۔ بندیاں دے اتے اچانک خوف آ جائے گا، اچانک دبدبے دا آ جانا، اچانک بڑیاں جناب والا اندھیریاں دا آ جانا، بڑے بڑے خوف آ جانے۔ اللہ فرماندے نے اسی تانوں خوف دے کر کے آزماواں گے۔ خوف ہے، یہ خوف بڑی چیز ہے، خوف دے کر کے اللہ اپنے بندیاں نو آزما رہے نے۔ فرمایا من الخوف والجوع، اللہ فرماندے نے اسی تانوں بھوک دے کر کے بھی آزماواں گے، اسی تانوں بھوکے رکھ کر کے آزماواں گے۔ اناج ختم ہو جائے گا، غلے ختم ہو جان گے، جناب والا پھل ختم ہو جان گے، اسی تانوں اے بھوک دے کر کے آزماواں گے۔ کیڑا بندہ ہے جیڑا اینا کچھ ختم ہون دے باوجود ہے اللہ رب العالمین دیاں ہی باتاں کرے گا، اس مالک دے سامنے جھکے گا۔ اللہ فرماندے نے من الخوف والجوع، اللہ فرماندے نے اسی پہلے نمبر دے اسی خوف دے کر کے آزماواں گے۔ دوسرے نمبر دے فرمایا اسی بھوک دے کر کے آزماواں گے۔ اگے فرمایا وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ، اور اسی مالاں دی کمی دے کر کے آزماواں گے۔ مال دا ختم ہو جانا، مال دا ہلاک ہو جانا، مال دا جناب والا ذبح ہو جانا، مال ختم ہو گیا جناب والا بڑا مال سی، اللہ نے بڑا مال عطا کیتا، لیکن اللہ نے آزمایا کسی نہ کسی مصیبت دے اندر او مال سارے دا سارا ختم ہو گیا، او مال سارے دا سارا ختم ہو گیا۔ اللہ بندیاں نو آزما رہے نے، اللہ آزمائش کر رہے نے۔ اللہ فرماندے نے اسی تواڈی آزمائش کران گے، مالاں دیاں کمیاں دے کر کے آزمائش کران گے۔ اگے فرمایا والانفس والثمرات، اور اسی جاناں دی کمی دے اندروں تانوں آزماواں گے۔ جناب والا باپ بوڑھا ہے، نوجوان بیٹا فوت ہو جائے گا، یا اولاد جناب والا بچپن اندر تے باپ فوت ہو جائے گا، باپ یتیم اولاد نو چھوڑ جائے گا، ماں چھوٹیاں چھوٹیاں بچیاں نو چھوڑ جائے گی، ماں چھوٹی چھوٹی اولاد نو چھوڑ جائے گی۔ اللہ فرماندے نے اسی آزما رہے ہیں، اسی تانوں آزما رہے ہیں، اسی تانوں کدے جاناں دے اندروں آزماواں گے، کدے تانوں ہلاک کر کے آزماواں گے۔ فرمایا والثمرات، اسی تانوں کدے پھلاں دے اندروں آزماواں گے، تواڈے پھل ختم ہو جان گے، بڑے بڑے باغ ہون گے، باغ دا پھل ختم ہو جائے گا، باغ دا پھل نہیں رہے گا، باغ دا پھل ختم ہو جائے گا۔ ایدا سبب ہوئے گا اللہ اپنے بندیاں نو آزما رہے نے، تے جیڑا اینا ساریاں آزمائشاں دے اندر فرمایا صبر کر جائے گا، اللہ رب العالمین دا گلہ تے شکوہ نہیں